جدو دن حشر دے سوال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے پڑھیے جدو دن حشر دے سوال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے جنت سجاوے گی سواریاں بدی اگے اگے حضرت بلال ہون گے اگے اگے حضرت بلال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے اور جدو آئے حیدر قرار ویکھنا جدو آئے حیدر قرار ویکھنا پیچھے پیچھے غوث تے عبدال ہون گے پیچھے پیچھے غوث تے عبدال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے وہ جو درود پڑھتا ہے اس کے لیے خوشخبری ہے کہ سبحان اللہ تیرے ثنا پڑھ دے درود آقا تے تیرے ثنا پڑھ دے درود آقا تے او جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے حامی ساڈے آمنہ دے لال ہون گے اور کچھ ایسا بھی کچھ ایسے بھی ذات ہے جو کہتے ہیں یزید رضی اللہ تعالیٰ عنہ ان کے لیے شعر پیش کرنے کا توقع ہے توجہ کیجئے گا تیرے